نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر سورہ طٰہٰ اس دی ایک آیہ مبارکہ تلاوت کیتی ہے جس دے اندر اللہ کریم نے ایک حکم عطا کیتا وے، پیغام بھی دیتا ہے، وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، اے انسانوں تسی اپنے اہل و عیال نو نماز دا حکم دو، وَاسْتَبِرْ عَلَيْهَا، تو خود بھی اس حکم تے ثابت قدم رہو، نماز پڑھن تے ثابت قدم رہو۔ اگے اللہ کریم نے فرمایا لا نسألک رزقا، اساں تیرے کول رزق نہیں منگ دے، نحن نرزقک، رب فرماندا بلکہ اسی تانوں خود رزق دینے ہاں، والعاقبۃ للتقوی، پرہیزگاری والے شخص واسطے اچھا انجام ہے۔ کل کیونکہ ذکر کیتا سی کہ انشاءاللہ ترتیب نال نماز دا طریقہ مکمل احادیث پاک دی روشنی وچ ذکر کیتا جائے گا، لیکن اس تو پہلے مناسب ہے سمجھا کہ نماز پڑھنے دی اہمیت، نماز دا حکم اور نماز صوفیاء اور علماء نے انسان نو دسیا کہ تیرے تے 5 وقت دی کیوں فرض کیتی گئی ہے، حکمت یہ اج تواڈے سامنے ذکر کراں گا۔ اللہ تبارک و تعالی نے انسان اور جن دی تخلیق اور پیدائش اس دا جس وقت مقصد بیان فرمایا، اللہ کریم نے ارشاد فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، کہ میں جنہ اور انساناں نو صرف اپنی عبادت واسطے پیدا کیتا، اپنی پہچان واسطے پیدا کیتا ہے۔ رب فرماندا ہے ما ارید منہم من رزق، اسی نہ کول کچھ رزق نہیں منگ دے، وما ارید ان یطعمون، اور رب فرماندا ہے نہ ہی میں یہ چاہنا کہ مینوں کھلان، کیونکہ اللہ خود کھان تو پاک ہے۔ اگے اللہ کریم نے ارشاد فرمایا ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین، بے شک اللہ کریم دی ذات بڑا رزق عطا کر دیے، اللہ کریم دی ذات قوت والی ہے، قدرت والی ہے۔ ایک اور مقام تے اللہ کریم نے نماز دی اہمیت نو ذکر کردیاں ارشاد فرمایا ہے وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْہَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْکَرِ، اے انسان تو نماز نو قائم کر، کیونکہ نماز تینوں بے حیائی اور بریاں کماں تو روک کے رکھے گی۔ ایک اور مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا ہے حافظوا علی الصلوات، تمام نمازاں دی حفاظت کرو، یعنی ساریاں پڑھو، تے پڑھن تی بعد انہاں دی حفاظت کرنی ہے۔ حفاظت کس طرح ہوئے گی؟ تو کوئی ایسا کم نہ کر دی جدی وجہ تی تیری پڑھیاں بھی ضائع ہو جان۔ والصلاۃ الوسطیٰ، اور رب تبارک و تعالیٰ نے فرمایا خصوصی طور تے درمیانی نماز دی حفاظت کرنی ہے۔ درمیانی نماز نماز عصر ہے۔ ایک حدیث پاک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من فاتتہ صلاۃ العصر، جس بندے دی عصر دی نماز فوت ہو گئی فَكَأَنَّمَا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ، او کما قال علیہ الصلوۃ والسلام، گویا کہ اس بندے دے
تمام مال و دولت اور اہل و عیال نوں تباہ و برباد کر دیتا گیا ہے۔ اتنا انہوں کیا کہ سخت حکم ہے نماز اثر چھڈن دا۔ اگے اللہ کریم نے ارشاد فرمایا وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، تے جس ویلے نماز پڑھن واسطے آ جاؤ تے رب دی بارگاہ وچ رب دی رضا واسطے خشوع و خضوع نال کھڑیا ہویا کرو، عاجزی دے نال کھڑیا ہویا کرو۔ اور عاجزی دے معاملات فقہی مسئلے دے طور تے کہ انسان عاجزی تے دل دا نام ہے لیکن اپنے ظاہر تو بھی کوئی عاجزی ظاہر کرائے نا۔ مثلا انسان نماز پڑھن لگیا اپنے لباس نو درست رکھے، اگر کسی بندے نے کوئی ایسا لباس پہنے ہے جس دی آستین آ رہی ہے ہاتھ تک، اس نو پھر کنجنا اے نماز دے اندر مکروہ علماء نے لکھیا ہے۔ بہتر اور افضل اور عاجزی دا طریقہ ہے کہ انسان رب دی بارگاہ وچ بالکل جس طرح لباس او دا مکمل جتھوں تک ہے اس نو اپنا اگے لے وے، اور اگر اس لباس دا بٹن والا حصہ ہے تو پھر بٹن نو بند کرے۔ اسی طرح انسان اپنے مکمل معاملات لباس دے درست رکھے۔ اگر کسی دا لباس ہی اس جگہ تک ہے کونیاں تو اوپر ہے وہ تو ایک ہی سلسلہ اتھوں تک ختم ہو گیا ہے، لیکن دوسرا جڑا سانو نماز دے اندر جس ویلے نماز اسی سنتاں پڑھنیاں نے، فرض پڑھنے نے، وطر پڑھنے نے جڑے واجب نے یا نفل پڑھنے نے، وہ سانو عاجزی دے اندر پڑھنے چاہیے نے۔ لیکن عورتاں واسطے مرد تے اگر اتھوں تک بھی وہ لباس موجود ہے اس تو اگے انہیں لباس سلایا ہی نہیں، وہ اتھوں تک کہ کٹ ہو گیا ہے، وہ واسطے تے کیونکہ اے فرض حصے چ نہیں آمدا چھپانا، لیکن عورت اس واسطے حکم شرعی ہے کہ اے جڑا ہاتھ دا جوڑ ہے گٹا جس نو بول دے نے اتھوں تک ہاتھ دے او دا مکمل چھپیا ہونا نماز ہی ضروری ہے۔ اگر عورت دے لباس وچ اتنا چھوٹا پانے کہ او دی صرف اتنی کلائی ظاہر ہوگی نا، اے حصہ جتنا میں پیچھے کیتا ہے، اے بھی انہوں کیا کہتا ہے اس عورت دی نماز نو درست نہیں رہن دے گا، کیونکہ اے چھپانا دے واسطے فرض سی۔ دوسرے نمبر تے عورت دے بال جڑے نے جتھوں تک لٹکے ہون او تمام دے تمام چھپے ہونے چاہیے نے۔ اگر اس نے بقایا دوپٹہ چادر اپنی لئی ہے لیکن بال لٹکے باہر رہ گئے نے تے او دے پردے وچ شامل سانو دی نماز نہیں ہوئی۔ اس تو علاوہ عورت نے جڑا دوپٹہ وغیرہ چادر لینی ہے سر تے وہ اتنی موٹی لینی ہے کہ او دے جڑے بالاں دی سیاہی ہے نا وہ اس چادر وچ باہر نظر نہ آوے۔ اگر انہیں باریک دوپٹہ لیا کہ دے بالاں دی سیاہی اس دوپٹے دے وچوں او دا رنگ نظر آ گیا ہے تے او دا پردہ نہیں ہویا۔ اگے اللہ کریم نے سانو ارشاد فرمایا وے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَظُلَفًا مِّنَ اللَّيْلِ، اے انسان دن دے دوواں کناریاں تے اور رات نو بھی نماز ادا کر۔ مطلب انہاں ساریاں دی تفصیل کریے تے 5 نمازاں بندیاں نے۔ اللہ کریم فرماندا ہے ان الحسنات یذہبن السیئات، کیونکہ نیکیاں تیریاں برائیاں نو ختم کر دیندیاں، جے نیکیاں لے کم کرے گا تیریاں برائیاں ختم ہو جاندیاں۔ اللہ کریم دے پیارے پیغمبر حضرت جناب موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلاۃ والسلام نو اللہ کریم نے وحی کر کے حکم دیتا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، اے پیارے موسیٰ میری یاد واسطے نماز قائم کر۔ بندے کہنے جی اسی رب نو یاد کیتا ہے تو ویکھو حضرت موسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام وہ پیغمبر نے جنہوں نے رب شان عطا کیتی ہے کہ رب نے انہاں نال کلام فرمایا وے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، رب فرماندا ہے اسی حضرت موسیٰ نال کلام فرمایا وے۔ اس پیغمبر نو رب نے فرمایا میری یاد اگر تو رکھنا ہے اور یقیناً انبیاء رکھ دے نے تو پھر نماز قائم کر۔ حضرت عیسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام انہاں نو اللہ کریم نے آغوش مادر وچ ہی جڑا کلام کرن دی قوت عطا فرمائی سی، جس وقت لوکاں نے آپ دی پاک دامنہ والدہ ماجدہ تے تہمت لائی تے اللہ کریم نے حضرت مریم سلام اللہ علیہا نو حکم فرمایا تساں خاموش رہنا ہے، چپ دا روزہ رکھنا ہے، جڑا تہاڈی گود وچ اے گواہی دے گا بولے گا۔ رب نے حضرت موسیٰ حضرت عیسیٰ علی نبینا و علیہ الصلاۃ والسلام نو بولن دی طاقت عطا کیتی۔ انہاں جڑا کلام کیتا اس وچ اے بھی جملے سن وَأَوْصَانِ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا،
اللہ کریم نے مینوں نماز اور زکات ادا کرن دا حکم دیتا ہے جد تک میں اس دنیا تے موجود ہاں۔ دیکھ لو کہ اللہ کریم نے اپنے پیغمبراں نوں جنہاں نے بارے اللہ کریم پہلی جنت دا وعدہ کر چکا، ہر معاملہ انہاں دا درست ہے، جنہاں نے بالکل گناہ دے قریب نہیں جانا، کیونکہ تمام انبیاء کرام معصوم نے۔ معصوم دا مطلب ہے انہاں کول بالکل گناہ نہیں ہونا ہے، گناہ تو پاک نے۔ انساناں وچوں انبیاء معصوم نے اور فرشتے معصوم نے، اس تو علاوہ مخلوق وچوں کوئی چیز معصوم نہیں۔ صحابہ کرام محفوظ عن الخطا نے کہ رب نے انہاں تے اپنا اتنا فضل کرم کیتا کہ او اس طرح دے گناہ کبیرہ وغیرہ تو محفوظ نے، اولیاء محفوظ نے، اہل بیت اطہار دے افراد محفوظ نے، معصوم نہیں ہیں۔ معصوم صرف انبیاء نے انساناں وچوں۔ اگے اللہ کریم دے پیارے محبوب علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا، حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ایک دفعہ نماز دا ذکر کیتا کہ نبی کریم علیہ السلام نماز دا ذکر کردیاں ارشاد فرمایا، من حافظ علیہ کانت لہ نورا و برہانا و نجاتا یوم القیامہ، جس بندے نے نماز تے ہمیشگی اختیار کیتی، اے نماز قیامت ال دیاڑے اس بندے واسطے روشنی دا سامان ہوئے گی، اس بندے واسطے چھٹکارے دا سامان ہوئے گی، اس بندے دے حق وچ گواہی دے گی۔ اور اگے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وَمَن لَّمْ يُحَافِظْ لَمْ يَكُن لَّهُ نُورٌ وَلَا بُرْهَانٌ وَلَا نَجَاتٌ، اور جس بندے نے نماز تے ہمیشگی اختیار نہ کیتی، اے نماز پھر قیامت ال دیاڑے نہ تے او دے واسطے نور دا سامان بنے گی، نہ اس واسطے چھٹکارے دا سامان بنے گی، نہ اس واسطے گواہی دینے والی بنے گی۔ اور اس بندے دا انجام پھر کتھے ہوئے گا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وَكَانَ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ قَارُونَ وَفِرْعَوْنَ وَحَامَانَ وَأُبَيِّ بْنِ خَلْف، اے بندہ قیامت ال دیاڑے انجام دے لحاظ نال قارون نال ہوئے گا، فرعون نال ہوئے گا، حامان نال ہوئے گا، ابی بن خلف نال ہوئے گا۔ محدثین نے فرمایا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں چواں دا ذکر کیوں کیتا ہے؟ کیونکہ قارون کولے مال و دولت سی، رب او بندے جنہوں نے مال و دولت کثیر عطا کیتا ہوئے گا اور رب دی یاد تو غافل رہن گے، نماز نہیں پڑھن گے، رب اس دا انجام قارون نال کرے گا۔ جس نو رب نے بادشاہت دیتی ہے وہ کہے جی میرے کول تے بادشاہت معاملات اتنے نے، مینوں فرصت نہیں ملتی، وہ اگر نماز نہیں پڑھے گا اس دا انجام فرعون نال ہوئے گا۔ جڑے وزراء ہوندے نے حکومتاں دے، اگر او نمازاں قائم نہیں کرن گے انہاں دا انجام حامان نال ہوئے گا، کیونکہ حامان وزیر سی، اور ابی بن خلف بہت وڈا تاجر سی۔ جڑا بندہ اپنے معیشت نو چلان واسطے تجارت وغیرہ چاہے چھوٹی کر رہا وڈی کر رہا، محنت کر رہا، مزدوری جو بھی ہے، بقایا بندے جڑے کہیں جی اسی روزی کمان واسطے نماز نہیں پڑھ سکے، انہاں دا انجام ابی بن خلف نال ہوئے گا۔ دیکھ لو کتنے سخت انجام نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک اور فرمانے علی شان حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جس وقت اذان دینے والا اذان دیندا ہے، نماز واسطے بلایا جاندہ ہے، حی علی الصلاۃ حی علی الصلاۃ، نماز والا ہو نماز والا ہو، تے ایک اللہ دی طرفوں فرشتہ مقرر ہوندا ہے جڑا ہر نماز دے وقت بندے نو پکاردا ہے، یا بنی آدم، اے اولاد آدم، اے انسان، قوموا الی نیرانکم التی اوقدتموہا فاطفئوہا، کہ جیڑی اگ تو اپنے واسطے جلا چکی ہے نا، کھڑا ہو اس اگ نو نماز پڑھ کے بجھا لے۔ دیکھ لو کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ہر لحاظ نال رہنمائی فرمائی ہے، اور انسان دے ذمے 5 نمازاں پڑھنیاں کیوں ضروری نے؟ حکمت کی ہے۔ صوفیاء فرماندے نے کہ انسان اگر غور کرے تے اللہ کریم نے دن اور رات وچ 5 حالتاں رکھیاں نے۔ کیڑی کیڑی؟ صبح، دوپہر، سپہر، شام، رات۔ صبح واسطے نماز فجر، دوپہر واسطے نماز ظہر، سپہر واسطے نماز عصر، شام واسطے مغرب، رات واسطے عشاء، تاکہ انسان دی جڑیاں دن رات گزرن دیاں 5 حالتاں نے 5 اللہ دی یاد وچ گزر جان۔ اسی طرح صوفیاء نے فرمایا وے کہ 5 نمازاں انسان تے اس واسطے اللہ کریم نے
فرض کیتیاں نے جس ویلے بندہ پڑھے گا تے اے پنجاں موقعوں تے انسان دی اللہ تبارک و تعالیٰ دی طرفوں حفاظت ہو جائے گی، انسان دی اللہ تبارک و تعالیٰ دی طرفوں حفاظت ہو جائے گی۔ اور وہ 5 وقت کیڑے نے؟ موت دی سختی دے وقت نماز بندے نو محفوظ رکھے گی۔ نمبر 2 قبر دے عذاب دے وقت۔ نمبر 3 حشر دی وحشت اور گھبراہٹ اتھے جس وقت ہونی ہے کہ نفسا نفسی دا عالم ہوئے گا۔ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، رب فرماندہ جس دن ماں بیٹے تو نسے گی، بیٹا ماں تو نسے گا، پیو بیٹے تو نسے گا، بھائی بھائیاں تو نسن گے، اس دن یہ نماز تانوں فائدہ دے گی۔ اور اگے صوفیاء فرماندے نے پل صراط تو گزرن لگیاں تانوں محفوظ گزار دے گی۔ اور اس تو اگے کہ اے انسان اللہ اپنا اتنا کرم تیرے تے کرے گا بغیر حساب تو تیرا جنت ہی داخلہ ہو جائے گا۔ اور اس تو علاوہ انسان تے 5 نمازاں تاں فرض نے کہ کل انسانی پیدائش دے 5 مرحلے نے، قرآن پاک دے اندر انہوں نے بیان کیتا گیا وے۔ سورہ مومنون دے اندر اللہ کریم نے فرمایا وے کہ ثم خلقنا النطفۃ علقۃ فخلقنا العلقۃ مضغۃ فخلقنا المضغۃ عظاما فکسونا العظام لحما۔ سب نالوں پہلے انسان دی تخلیق دا مرحلہ ہے نطفہ، نطفہ پانی دی بوند۔ پھر اس نطفے نو رب فرماندا ہے اسی کی بنایا؟ علقہ، لوتھڑا۔ فخلقنا العلقۃ مضغۃ، بلکہ علقہ جمع خون کہندے نے جناب، مینوں نہ بھلا، علقہ جمع و خون ہے، اس تو بعد لوتھڑا بننا ہے۔ اور لوتھڑے تو بعد پھر اللہ کریم فرماندا ہے اسی فخلقنا المضغۃ عظاما، انہوں ہڈیاں دتیاں نے، فکسونا العظام لحما، پھر اسی ہڈیاں تے گوشت چڑھایا تے پھر انسان بنیا ہے۔ یہ 5 مرحلے نے انسان دی پیدائش دے۔ تے صوفیاء فرماندے نے اس واسطے رب نے 5 نمازاں فرض کیتیاں نے، اپنی پیدائش دے جڑے 5 مرحلے تو گزر چکے ہیں نا، رب دا شکر ساری زندگی ادا کردا رہے۔ اللہ کریم سانو صحیح معنیاں دے اندر نماز با جماعت ادا کرنے دی توفیق عطا فرمائے، نماز نو خشوع و خضوع دے نال ادا کرنے دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔